بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين وقال الله تبارك وتعالى في مقام آخر إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات گرامی ہے جو پوری کائنات دا خالق مالک اور رازق حقیقی ہے ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام النبیین سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے صاحبو ساتھیو بزرگو دوستو اللہ احکم الحاکمین نے قرآن مجید فرقان حمید دے اندر جو مقام میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے الہ العالمین نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو خطاب فرمایا ہے قربانی دے چونکہ ایام نے جس طرح میں نے خطبہ عید دے اندر مختصر وقت دے اندر یہ بات تہاڈی خدمت دے اندر گوش گزار کیتی سی قربانی دے کئی معانی اور مطلب نے یقیناً یہ بھی ایک بہت بڑا عمل ہے تھوڑی آواز کھولیا جی آواز کھول کہ بندہ اللہ دی رضا دی خاطر ایک جانور لے کے اللہ دی راہ دے اندر پیش کرتا ہے اور اس جانور نو ذبح کر کے اللہ دی رضا حاصل کرن دی کوشش کرنے ہاں اللہ اپنی رحمت نال ساڈی اس ہلکی جی کوشش اور کاوش نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اس جانور دا گوشت جڑا ہے غریباں مسکیناں اور جو کمزور لوگ نے انہاں تک پہنچان دی کوشش کرنے ہاں یقیناً یہ بھی ایک بہت بڑا ثواب اور بہت بڑی نیکی ہے کہ کسے بھوکے نو پیاسے نو ضرورت مند نو حاجت مند نو
او دی حاجت پوری کیتی جائے، او دی خواہش پوری کیتی جائے، بہت بڑا عمل ہے۔ ایک تے تواڈے دروازے تے جڑا آ جائے انہوں تسی اپنی استطاعت اور طاقت دے مطابق تسی قربانی دا گوشت دیندے ہو، لیکن ایک اور ایسا عمل ہے جے بندہ کسے دے گھر جا کے کسے نو پہنچا کے آوے۔ ہزاراں لوگ ایسے نے کہ جڑے کسے دے دروازے تے جا سکدے نہیں، سفید پوش نے، قربانی نہیں کی تھی، ہمت نہیں، مالی طور تے کمزور نے۔ اللہ ویسے سارے نو توفیق عطا فرمائے، اللہ جڑے کمزور نے، بے بس نے، اللہ انہوں نے بھی اپنے غیب دے خزانے چو عطا فرما دے۔ تیرے خزانے چ کیڑی کمی ہے؟ اللہ اپنی رحمت نال سارے دیاں لوڑاں تھوڑا پوریاں فرمائے۔ اور یقیناً جڑے لوگ بیچارے اس عمل تو پیچھے رہ جاندے نے، دل تے انہاں دا بھی کردا ہے، انہاں دے سینے دے اندر بھی دل دھڑکدا ہے، لیکن بعض مجبوریاں ایسیاں نے کہ جدی وجہ نال اس کار خیر دے اندر وہ حصہ نہیں لے سکتے۔ ایک بندہ تواڈے دروازے تے آ گیا ہے اور ایک تسی خود چل کے کسی ضرورت مند نو دے کے آئے ہو، یہ اس تو بھی زیادہ بڑا عمل ہے، یہ اس تو بھی زیادہ ثواب ہے کہ کیمرے دی اکھ تو بچا کے، سوشل میڈیا تو بچا کے، فیس بک جیسے زہریلے پروپیگنڈے تو بچا کے، خاموشی دے نال اگر تسی کسے دے گھر جا کے دے کے آندے ہو تے قرآن بھی یہی کہندا ہے فَقُلُوا مِنْهَا أَطْعِمُوا الْقَانِعَ وَالْمُعْتَرَّ، آپ بھی کھاؤ تے انہاں مجبوراں نو، بے بس جڑے لوگ نے انہاں نو بھی کھلاؤ تاکہ انہاں بھی پیٹ بھر کے کھا سکن۔ اور ہزاراں لوگ ایسے نے کہ جڑے سال بھر بیچارے گوشت کھا سکتے، ہزاراں لوگ ایسے نے، سینکڑے نہیں ہزاراں دی تعداد دے اندر ایسے نے کہ جڑے عید دے دن ہی انہاں نو گوشت ملدا ہے، عید دے دن یہ چیز انہاں نو پیش کیتی جاندی ہے۔ بہرحال میں جو بات عرض کر رہے ہیں توجہ فرمایا جے، اللہ ذوالجلال والاکرام اپنی بارگاہ دے اندر سانو اچھا کو عمل پیش کرن دی توفیق عطا فرمائے، اخلاص دے نال، خلوص نیت دے نال، ریاکاری تو بچ کے، دکھاوے تو بچ کے، اللہ نو راضی کرنے واسطے جو عمل کیتا جائے او دا تے پھر احد پہاڑ بھی بولو مقابلہ کر سکدا نہیں کر سکدا۔ چنانچہ ذرا غور فرماندے جایا جے، اللہ ذوالجلال والاکرام اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ علیہ السلام نو خطاب فرما رہے ہیں، اور یہ دو آیات جڑیاں میں تلاوت کیتیاں نے ذرا توجہ فرمایا جے، اے دے اندر پہلو حکم اللہ نے نماز دا دیتا ہے تے پھر قربانی دا دیتا ہے۔ پہلو حکم کا ہے بولو کیوں جی؟ پہلو حکم نماز دا ہے تے پھر اللہ نے آکھیا قربانی کرو۔ پہلو کی کرو؟ نماز پڑھو، پھر قربانی کرو۔ یہ دا مطلب ہے قربانی نالو نماز زیادہ ضروری ہے، قربانی نالو نماز زیادہ ضروری ہے۔ کئی لوگ ماشاءاللہ قربانیاں بڑیاں بڑیاں لکھاں دے حساب نال کر دے نے، لیکن نماز بولو پڑھ دے نماز دے نیڑے نہیں جاندے، قربانیاں بڑیاں کرن گے، کئی بچڑے، اونٹ، ماشاءاللہ بکرے تے چھترے، اللہ انہاں نو قبول فرما لے، لیکن پہلی شرط جڑی اللہ نے عائد فرمائی ہے او دے تے پورے اتر دے بولو، بھاویں کو غصہ کرے تے بھاویں ناراض ہوئے، لیکن حقیقت اے وے جڑا بے نماز بندہ ہے انہوں غور کرنا چاہیے کہ آیا کہ میری قربانی اللہ دے ہاں پتہ نہیں کہڑے کھاتے دی طرف جا رہی ہے، کتھے جا رہی ہے تے کتھے نہیں جا رہی۔ ویسے اللہ اپنی رحمت نے قبول و منظور فرمائے، اسی کسی دے متعلق غلط بات نہیں کہنا چاہتے، لیکن جڑا بے نماز بندہ ہے پھر او دی کی قربانی ہے تے او دا کی عمل ہے؟ پہلی شرط جڑی اللہ نے عائد کیتی ہے اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ علیہ السلام نو اللہ فرما رہے ہیں، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم
انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے میرے محبوب جی اساں تانوں حوض کوثر دا مالک بنا دیتا ہے، اساں تانوں خیر کثیر عطا فرما دیتی ہے، اساں تانوں حوض کوثر عطا فرما دیتا ہے۔ انا اعطیناک الکوثر، اساں تانوں کوثر دا مالک بنا دیتا ہے، سبحان اللہ۔ فصل لربک وانحر، پس اپنے رب دی نماز پڑھو تے قربانی کرو۔ اللہ اپنے پیغمبر علیہ السلام نو بھی یہی کہہ رہے ہیں، یعنی جڑا حکم اللہ دے نبی واسطے وے اوہی حکم میرے تے تواڈے واسطے وے۔ خطاب اللہ اپنے پیغمبر نو فرما رہے نے، درستے مینوں تے تینوں دتا جا رہا ہے، سمجھایا مینوں تے تینوں جا رہا ہے۔ کائنات دے لوگو قربانی کرنی چاہیے، بہت بڑا عمل ہے۔ تواڈے باپ حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے، یہ بہت بڑا عمل ہے، بڑے ثواب والا عمل ہے، لیکن اس تو پہلوں جڑا کام کرنے والا ہے وہ ضرور کر دے رہا جے۔ قربانی تے سال بعد ایک مرتبہ کیتی جاندی ہے، سال بعد مبارک تے مقدس ایام آوندے نے، بندہ اپنا جانور اللہ دی راہ دے اندر قربان کردا ہے، لیکن نماز جیڑی ہے 24 گھنٹیاں وچ 5 دفعہ پڑھنی پیندی ہے، لہذا اے زیادہ ضروری ہے۔ پہلوں اپنے آپ نو نمازی بنا لو، پہلو اپنے آپ نو نماز دا پابند بنا لو، پہلو اپنے آپ نو پکا نمازی بنا لویے۔ فصل لربک وانحر، سونیا پہلو نماز پڑھنی جے تے پھر قربانی کرنی جے۔ ایتھوں کہ یہ بھی بات ثابت ہوندی ہے کہ پہلو نماز ہے تے پھر کی ہے، بولو قربانی، یعنی عید کی نماز بھی اسی طرح ہے، پہلو نماز پڑھی جائے گی تے بعد وچ قربانی کیتی جائے گی۔ جڑے پہلو قربانی کردے نے او گوشت ہی کھاندے نے، انہاں نوں کوئی ثواب نہیں ملدا۔ فرمایا فصل لربک وانحر، اے میرے پیغمبر جی تسی پہلو نماز پڑھو، بس نماز پڑھو تے او دے نال رب دی قربانی کرو۔ انا شانئک هو الابتر، بے شک تہاڈا دشمنی اونترا نخطر آئے، تہاڈا دشمنی بے نسل آئے، تہاڈا دشمنی دم کٹائے، لہذا تہانوں پریشان ہون دی ضرورت کوئی نہیں۔ یہ جانتے ہو نا، یہ آیت جدو نبی علیہ السلام دا بیٹے حضرت ابراہیم علیہ السلام فوت ہوئے تے دشمناں نے پرو گنڈے کیتے نے، اج تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جڑے نے انہاں دا بیٹا بھی فوت ہو گیا ہے، ایدی تے نسل ختم ہو گئی ہے، معاذ اللہ استغفر اللہ، اے تے بے نسل ہے، معاذ اللہ استغفر اللہ۔ اللہ دے پاک پیغمبر دے متعلق ایہو جیاں باتاں شروع کر دتیاں نے تے آمنہ دے لال بڑے پریشان ہو جاندے نے۔ ایک تے لخت جگر دنیا تو چلا گیا ہے، جدی تکلیف اللہ دے پاک پیغمبر نو بڑی پہنچی ہے، جدنا صدمہ محبوب کبریا نو بڑا پہنچیا ہے، ان کر کے ہتھاں تے اپنے بیٹے ابراہیم نو میرے پیغمبر نے پایا ہوا ہے، تے زارو قطار اللہ دے پاک پیغمبر رو رہے نے، تے صحابہ وے کے دم بخود ہو جاندے نے، فرماندے نے اللہ دے نبی جی تانوں بھی رونا آ رہا ہے، محبوب پیغمبر جی تسی بھی آنسو بہا رہے ہو، تے میرے آقا فرماندے نے صحابیو العین تدمع والقلب یحزن وإنا بفراقک ابراہیم لمحزونون۔ فرمایا جدوں دل نو تکلیف پہنچ دیے، اے میرے صحابیو اودیاں اکھاں ترجمانی کردیاں نے، دل نو ٹھیس پہنچ دیے، اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے۔ ابراہیم بیٹے دا غم مینوں بڑا ہے، ابراہیم بیٹے دا صدمہ مینوں بڑا ہے، ابراہیم دے جان دیاں تکلیفاں مینوں بڑیاں نے، لیکن وَلَا نَقُولُ إِلَّا مَا يَرْضَى رَبُّنَا، میں اپنی زبان تو کوئی ایسا جملہ نہیں کہاں گا جدے نال میرا مالک ناراض ہو جائے، جدے نال میرا رب میرے تے ناراض ہو جائے۔
بلکہ میں یہی کہاں گا انا للہ و انا الیہ راجعون۔ اللہ ذوالجلال نے اس نازک موقع تے اپنے پیغمبر ان کر کے نہ سمجھ لو جو تھمی دے دیتی ہے، ان کر کے ٹاس بتا دیتی ہے، ان کر کے اپنے پاک پیغمبر علیہ السلام دا سہارا بن گئے نے۔ حضور علیہ السلام تے آیت جڑی ہے سورہ مبارکہ نازل ہوئی ہے، اے اللہ دے نبی جی اے صدمے دیاں گلاں، اے پریشان کرن والیاں جڑیاں گلاں نے، تسی پریشان نہ ہویا جے۔ انا آتینا کل کوثر، میں تے تانوں حوض کوثر دا مالک بنا دتا ہے۔ فصل لربک وانحر، بس تسی اپنے رب دی نماز پڑھو گے تے اللہ تانوں سکون عطا فرما دے گا۔ نماز پڑھو گے تے تواڈے دل نوں آرام پہنچ جائے گا۔ نماز پڑھو گے تواڈے دل نوں اللہ سکون تے آرام تے سکون سکینت عطا فرما دیں گے۔ لہذا فصل لربک وانحر، نماز پڑھ دے جاؤ، او دے نا دی قربانی کر دے جاؤ، تے میں وعدہ کرنا وا انا شانئک هو الابتر، تہاڈا نام تے اللہ نے قیامت تک واسطے زندہ رکھنا ہے۔ اے تواڈے دشمن مٹ جان گے، تواڈے دشمن ختم ہو جان گے، اور انج سمجھ لو کہ اللہ نے الہامی بات کیتی ہے، دشمن مٹ گئے نے، اللہ دے نبی دا نام اج بھی چمکدا ہے پیا۔ کہو سبحان اللہ، میرے آقا دا نام بولو اج بھی چمکدا ہے کہ نہیں پیا؟ دمکدا ہے پیا، اور چار چفیرے دمک رہے ہیں۔ فرمایا چار چفیرے پیاں اے سونے دیاں تمانی، خلق میٹھا سو شاید کر دیتا تمانی، جے اللہ لے آوے موقع میں قدم جا چمانی، ہو جائے سمسام اتے فضل غفار دا نام محمد والا، افضل تے آلہ بہتر اے کل خدائی تھی، تھم خنا نانا جس دی جدائی تھی، کافران مومن کیتا دل دی صفائی تھی، اسم گرامی جس دا اج برد سنسار دا نام محمد والا صلی اللہ کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ اپنے پیغمبر دے روزے تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ دوسری آیت ذرا اندازہ کر دے جائے جے، توجہ فرمایا جے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین، فرمایا کہہ دیجئے اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، کہہ دیجئے میری نماز، میری قربانی، میری زندگی تے میری موت للہ رب العالمین، سب کچھ اللہ واسطے وے۔ فرمایا اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا میریاں نمازاں پڑھنیاں جڑیاں نے، میریاں قربانیاں، یہ دا مطلب اتھوں اے بھی ملتا ہے قربانی بھی اللہ واسطے تے نماز بھی کدے واسطے، بولو کیوں جی؟ قربانی کسے جانور دی جڑی ہے کسے دربار دے نام دی بولو کیتی جا سکتی، کسے پیر دے نام دی کیتی جا سکتی، کسے دربار تے چڑھاوا چڑھایا بولو جا سکتا، اور نہیں چڑھایا جا سکتا، اے سب کچھ کدے واسطے وے؟ کیوں جی؟ حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما أهل به لغير الله
والمنخنقۃ والموقوذۃ والمتردیۃ والنطیحۃ وما اکل السبع. اللہ ذوالجلال فرماندے نے تو مرتاد جڑا ہے بھی تواڈے تے حرام کر دیتا ہے، خون بھی تواڈے تے حرام کر دیتا ہے، تے غیر اللہ دے نام دا ذبیحہ بھی بولو کی ہے؟ کیوں جی ذبح کدے نام کرنا چاہیے؟ اللہ دا نام لے کے، بسم اللہ اللہ اکبر، اللہ دے نام دا ذبیحہ کھایا کرو. غیر اللہ دے نام دا ذبیحہ جائز بولو نہیں. ایمان پکے کر لو، عقیدے پختہ کر لو، توحید دے اوتے پکے ہو جاؤ، جو مرضی ہو جائے غیر اللہ دے نام دا چڑھاوا چڑھایا جا سکتا بولو. کیوں جی اسی قربانی کدے نام دی کرنے؟ اللہ دے فضل نال، اللہ دے نام دے. اللہ قبول و منظور فرمائے. عقیدہ بنا لو، ایک پختہ یقین بنا لو کہ صرف اور صرف قربانی کدے نام دی ہے؟ اللہ دے نام دی. یہ سارا حج، ساری قربانی، یہ سارا حشرہ اس بات دا اعلان کر رہے ہیں سب کچھ دا مالک بولو کون ہے؟ صرف اللہ. پورا حج پڑھ لو، حج دی پوری عبارت پڑھ لو، حج دا تلبیہ پڑھ لو، سب کچھ کدے واسطے بولو؟ لبیک اللہم لبیک. سبحان اللہ. لا شریک لک، یا اللہ تیرا کوئی شریک نہیں. اللہ اکبر. تیرا کوئی شریک نہیں، تیرا کوئی ثانی نہیں، تیرا کوئی ہمسر نہیں. ان الحمد، یا اللہ تعریفاں بھی کدیاں؟ ان الحمد والنعمت لک والملک لک، بادشاہت بھی تیری، نعمتاں بھی تیریاں، تعریفاں بھی کدیاں بولو؟ یہی تے تلبیہ حاجی یہی پڑھ دینا. لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لک لا شریک لک لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. اللہ ذوالجلال والاکرام اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرما رہے ہیں، سونے نبی جی اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، قل ان صلاتی، میری نماز، و نسکی، میری قربانی، و محیایا، تے میری زندگی، و مماتی، تے میری موت، للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین. یہ تے چاند دیاں قربانیاں دتیاں جا رہی نے، بچے اللہ دی راہ دے اندر قربان کیتے جا رہے ہیں، بچیاں نو اللہ دی راہ دے اندر پیش کیتا جا رہا ہے. کہ جناب ابراہیم حضرت اسماعیل علیہ السلام دی قربانی پیش کر رہے ہیں، کہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ تو بھی قربان جائیے، پیچھے رہن والے بولو نہیں. جنہ نے جدو میرے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ آؤ میدان جنگ دی طرف جانا ہے، اللہ دے رستے وچ قتال کرن جانا ہے، جہاد کرن واسطے جانا ہے، تے لیاؤ اپنے نام لکھاندے جاؤ، اپنی جانی قربانی واسطے اپنے نام دا لکھاوا تے اندراج کراندے جاؤ. ایک عورت جیڑی ہے، عورت چھوٹا جہا معصوم جہا بچہ، دودھ پیندا بچہ جیڑا ہے، کسے کہانیاں میں تواڈے سامنے نہیں عرض کردا پیا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی خدمت میں عورت لے کے آ جاندی ہے، اللہ دے نبی جی جوان تے بچہ میرے کول کوئی نہیں، اور میرے کول ایسا کوئی سہارا نہیں جڑا تہاڈی خدمت دے اندر پیش کیتا جائے. اے میرا ایک شیر خار دودھ پیندا بچہ، اینو میدان جہاد دی طرف لے جاؤ، میں تہاڈے سپرد کرنی ہاں. میرے آقا علیہ السلام فرماتے ہیں بی بی میدان جہاد میں جا کے جہاد کراں گا، کافراں نال لڑائی کراں گے، یا اے چھوٹے جے بچے نو میں سنبھالاں گا؟ اللہ دے نبی جناب محمد
صلی اللہ واہ میرے پیغمبر تیرے صحابہ دی عظمت تو بھی قربان جائیے تے تیرے نبی دے جڑیاں صحابیات نے انہاں دی بھی عظمت تو قربان جائیے پیچھے رہن والیاں بولو تاں تے اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما فرمایا فرما بردار مرد تے فرما بردار عورتاں ایسیاں فرما بردار نے دودھ پیندا بچہ لیا کے میرے پیغمبر دی خدمت اچ پیش کر دیتا ہے کہنے لگی حضور میں تواڈے واسطے کوئی مسئلہ نہیں بنانا چاہندی میرا تے دل کردا ہے جدوں کافر تواڈے ول حملہ کرنا تیراں دیاں بارشاں کرنا تلواراں چلان تے میرے اس بچے نو بطور ڈھال استعمال کر لیا جے میرا بچہ قربان ہو جائے گا تے شہید دی ماں بن جاواں گی میں شہادت دا رتبہ پان والے بیٹے دی والدہ بن جاواں گی میرے نبی دے صحابہ یا صحابیات بھی بولو پیچھے رہ تے مال دی گل ہے ایک جان دی قربانی تے دوجی کی ہے بولو مال دوجا کی ہے بولو انہاں دوواں چیزاں نال بندے نو بڑا پیار ہے کہ نہیں بھی مال نال پیار ہے اولاد نال پیار ہے فطری چیزاں نے بندہ اپنی دولت نال پیار کردا ہے اپنی اولاد نال محبت کردا ہے لیکن صدقے قربان جاواں نبی دے صحابہ تو رضوان اللہ علیہم اجمعین جنہ مال بھی قربان کیتا ہے تے بولو بیٹے بھی اپنے مال بھی قربان کیتا ہے جان بھی قربان کیتی ہے مال خرچ کرن دیاں واریاں آئیاں نے اللہ دے پاک پیغمبر جناب محمد اونچی آواز نہ کہو صلی اللہ علیہ حضور دے صحابی سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہما دی عظمت نو صدقے جائیے مدینہ پاک دے اندر ایک ہی کھوہ ہے مٹھے پانی والا جدا نام ہے بحر رما اس یہودی دے قبضے دے اندر یہودی دا مالک ہے تے مسلماناں دے بچیاں نو پانی نہیں لین دیندا مسلماناں نو پانی نہیں پرن دیندا میرے حضرت عثمان نے اودے نال سودا کر لیا اینے پیسے دیواں گا تے سودا میرے حق وچ کر دے کہنے لگا نہیں ایک دن تسی پانی بھر لیا کرو ایک دن یہودی دوسرے لوگ جڑے نے وہ اس خوہ دا پانی بھر لیں گے تے اینے پیسے لواں گا جی سودا طے ہو گیا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے اعلان فرما دیتا ہے فلاں دن جیڑا چاہے مسلمان جیڑا ایسی خوہ دا پانی بھر کے لے جاوے اس دن مسلمانہ نے پورا پانی جیڑا ذخیرہ کر لینا پورا پانی جمع کر لینا تاکہ کل بھی کم آ جائے جدوں دوسرا دن ہونا تے کسے بھی پانی بھرنے میں آنا سارا ایک دن پہلے ہی بھر لینا یہودیاں نے کمو پیش بھرنا یا نہ بھرنا مسلمانوں نے پانی پہلے دن ہی بھر لینا دوسرے دن کسی نے بھرن واسطے آنا تے مجبور ہو جاندہ ہے حضرت عثمان نو کہنے لگا میں باقی بھی خوہ تانوں بیچنا چاہنا ہاں تے حضرت عثمان بھی بڑے بڑے تاجر سن بولو بڑے بڑے کیوں جی تجارت سیکھنی ہے تے حضرت عثمان کو سیکھو رضی اللہ تعالی بڑے سیانے تاجر سن کہنے لگے اگے سودا تیری مرضی نال ہویا سی تے ہن سودا میری مرضی نال ہوئے گا تاکہ حضرت عثمان غنی نے سودا کر لیا 20,000 درم دے کے خرید لیا خوہ تے اعلان کرا دیتا ہے مسلمانوں جدو مرضی پانی پریا کرو ہن کوئی یہودی تانوں روکے گا یہ ایڈا ظالم سی چھوٹے چھوٹے معصوم بچیاں نوں پانی نہیں سی بھرن دیندا اللہ اکبر کبیرہ خوہ وقف کر دیتا حضرت عثمان نے کہو رضی اللہ تعالی اینے خرچ کرن دے بادشاہ خرچ کرنا بھی ہاری ساری بندے دا بولو کام
یہ بھی اللہ دی توفیق ہویا کر دیے، وہ دی رحمت ہویا کر دیے، دولتاں دے ٹھیر لگے ہوئے نے، بینک بھرے ہوئے نے جناب، جائیداداں تے جائیداداں خرید رہے نے۔ یہ کام کرنا کوئی غلط نہیں، کاروبار کرنا، جائیداداں بنانیاں، بینک بیلنس بنانے ٹھیک ہے کرو، لیکن کوئی دائرہ رکھیا کرو، کوئی لمٹ رکھیا کرو کہ سدا ایتھے بیٹھ رہنا، بولو نہیں بیٹھ رہنا، ہمیشہ ایتھے نہیں رہنا، کچھ اگے بھی فکر کریا کریے، کچھ اگے دے بارے بھی سوچیا کریے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا اور دنیا تے انج رہیا کرو جویں مسافر بندہ رہندا ہے، جویں مسافر بندہ رہندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ چنانچہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک جنگ دا موقع ہے، چنانچہ نبی علیہ السلام کے مسجد نبی دے ممبر تے تشریف فرمانے، میرے آقا علیہ السلام ارشاد فرماندے نے، اے میرے صحابہ لیاؤ اللہ دے رستے وچ مال پیش کرو، بہت بڑی فوج دے نال مقابلہ کرنا ہے تے اپنی اپنی طاقت دے مطابق صحابہ جڑے نے مال جمع کرا رہے نے، اللہ دے پاک پیغمبر دے سامنے خرچ کر رہے نے۔ حضرت عثمان اٹھے نے رضی اللہ تعالی اے ذی الحج دی 18 تاریخ نو حضرت عثمان دی شہادت دا دن ہے، رضی اللہ تعالی برسبیل تذکرہ آ گیا تے سن لو انشاءاللہ، مفصل کسی موقع تے بیان کران گے۔ فرمایا حضرت عثمان نو میرے پیغمبر فرماندے نے لیاؤ خرچ کرو، 100 اونٹ دے دیتا ہے، پھر اٹھے پھر 100 اونٹ دے دیتا ہے، پھر 100 اونٹ دے 300 اونٹ 50 گھوڑے دے دیتے نے، بما مہاراں تے بما پلانا جڑے نے محمد دے فوجیاں واسطے وقف کر دیتے نے۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے عثمان اجے ہور نقدی مال دی بھی ضرورت ہے، پیسیاں دی بھی ضرورت، گھر چلے جاندے نے تے نوٹاں دی ایک تھیلی لیا کے اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر پیش فرما دیندے نے تے حضور مسجد نبی دے ممبر تے بیٹھے نے، ذرا توجہ فرمایا جے، این کر کے میرے آقا جھولی وچ پائے ہوئے نے، کدی ادھر اچھار رہے نے کدی ادھر اچھار دینے پہ تے نال فرماندے نے معذر عثمان معذر عثمان۔ وہاں نبی دے یارو جنہاں نو نبی دی زبان تو جنت دیاں گارنٹیاں مل گئیاں نے، جنت دیاں خوشخبریاں مل رہی ہیں، سبحان اللہ۔ میرے آقا اپنی نبوت والی زبان تو فرما رہے ہیں معذر عثمان معذر عثمان ما عمل بعد اليوم۔ اے میرے پیارے عثمان گواہ بن جو صحابہ، اج دے بعد میرا عثمان کوئی نیکی بھی نہ کرے تے میں او دی جنت دا ضامن ہاں، میں او دی جنت دا کیاں بولو، میں او دی جنت دا ضامن ہاں۔ سبحان اللہ سبحان، اتنا خرچ کر دینے اللہ دے رستے دے اندر۔ فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ اللہ فرماتے ہیں لن تنالوا البر حتی تنفقوا، او نیکی لینی جے اگر نیکی دے درجے نو پہنچنا جے او چیز خرچ کریا کرو اللہ دے رستے وچ جس دے نال سب تو زیادہ پیار کردے ہو، مما تحبون جس دے نال سب تو زیادہ محبت کردے ہو نا او چیز اللہ دے رستے وچ خرچ کریا کرو۔ اللہ سانو بھی توفیق عطا فرمائے، یعنی او چیز خرچ کریے جس دے نال سب تو زیادہ پیار ہے، جس دے نال سب تو زیادہ محبت ہے۔ دیکھا جی نا جناب خلیل نے اپنے بیٹے نال محبت ہے، اپنے بیٹے نو قربان کر دیتا ہے، اپنے بیٹے دی قربانی کر دیتی ہے۔ یہ آیت مبارکہ جو نازل ہوئی نا لن تنالوا البر حتی تنفقوا، چوتھے پارے دی پہلی آیت، نبی علیہ السلام دے ایک صحابی بیٹھے نے جنہاں دا نام ہے حضرت طلحہ، کہو رضی اللہ تعالی، اونچی آواز رضی اللہ تعالی، حضرت طلحہ رضی اللہ تعالی عنہما کہنے لگے حضور ذرا کو ٹھہر جایا جی، گئے آپ فرماندے نے اے مسجد نبی چ بیٹھے نے، یہ مین گیٹ دے سامنے انہاں دا ایک بڑا خوبصورت باغ ہے، بڑا پیارا باغ ہے،
جہاں پھل بڑا زیادہ ہے اور پھل باغ دے درمیان بھی ایک نہر بھی گزر دی ہے، رہائش بھی اپنی اوتھے بنائی ہوئی ہے، بڑے اچھے انداز نال اپنی زندگی گزار رہے ہیں، پرسکون ماحول دے اندر رہ رہے ہیں، باغ بھی ہے، نہر بھی ہے، محل کوٹھی بھی بنائی ہوئی ہے، تے آرام دی مزے دی زندگی گزار دینے پہ کہن لگے اللہ دے پاک پیغمبر جناب محمد اللہ سانو بھی اے ہو جا جذبہ نصیب فرما دے، اسی تے دنیا دیاں دولتاں نال پیار کرنے والے، دنیا دے مال نال محبتاں کرنے والے میرے نبی دے یار نے جنہ رب نال جنتاں دے سودے کر لینے۔ یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم۔ اللہ فرماتے ہیں ایمان والو آؤ میں تانوں ایک ایسی تجارت دی خبر دیواں، حل ادلکم علی تجارت، وہ ایسی تجارت ہے، ایسا سودا ہے اللہ فرماتے ہیں تنجیکم من عذاب علیم، جیڑا تانوں جہنم دے عذاب کولوں نجات عطا کر دے گا۔ یہ سودا ایسا ہے کہ جہنم کولوں بچ جاؤ گے، رب جنتاں دا مالک بنا دے گا۔ سودا گھاٹے دا بولو، کیوں جی سودا گھاٹے دا نہیں، جے رب جنت عطا کر دے تے گھاٹے دا سودا نہیں۔ جے اللہ سن سارے نوں نصیب فرمائے، اللہ کولوں جنت دے سودے کریے، رب کولوں آخرت دے سودے کریے، سبحان اللہ۔ فرمایا ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم۔ حضرت طلحہ نبی علیہ السلام نو فرمان لگے رضی اللہ تعالی عنہما، اللہ دے نبی جی اے جڑا میرا باغ ہے مسجد نبی دے بالکل سامنے فرنٹ تے جڑا ہے، اے سارا باغ جڑا ہے میں اللہ واسطے وقف کر دینا، تسی مینوں جنت دی ضمانت دے دیو۔ تے میرے آقا فرماندے نے، حضور حدیث دے الفاظ نے بخ بخ کھل کھلا کے اللہ دے نبی ہسے مسکران لگ پے، فرماندے نے طلحہ یہ سارا باغ اللہ دے رستے میں؟ جی سارا باغ اللہ دے رستے میں دے رہے ہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ نبی اپنے باغ دی دیوار تک گئے، دروازے تک گئے، اپنی بیوی نو آواز دیتی، کہنے لگے اللہ دی بندی باہر آ جا، بچے لے آ، سامان لے آ۔ وہ بھی آخر لگی اللہ دے بندیا ہویا کی ہے؟ فرمایا باہر آ جا میں تینوں دساں۔ آپ باغ دے اندر داخل ہوئے نہیں، آگے باہر آ گئے، کہنے لگے ہویا کی ہے؟ کہنے لگی اللہ دی بندی میں رب نال سودا کر لیا ہے، سبحان اللہ، میں رب نال سودا کر لیا ہے۔ اے قرآن دی آیت اللہ دے پاک پیغمبر تے نازل ہوئی ہے، لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ فرمایا او چیز خرچ کرو اللہ دے رستے وچ جس نال تسی سب تو زیادہ پیار کر دیو۔ اے باغ جڑا مینوں بڑا پیارا ہے، اس باغ نال بیڑیاں بڑیاں محبتاں نے، میں اے باغ اللہ دے رستے دے اندر خرچ کر دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنتیاں ضمانتاں دے دتیاں نے۔ اج او باغ دی جگہ جڑا مسجد نبوی دے وچ آ چکی ہے، باقاعدہ نشان انج کر کے لگا ہویا ہے، اے او جگہ جڑی حضرت طلحہ نے مسجد نبی واسطے دے دیتی سی، جڑا باغ اللہ واسطے وقف کر دیتا سی، یعنی اج بھی او دے نشان موجود نے۔ 1400 سال دا عرصہ گزر چکیا ہے، قالین اٹھایا جائے، درمیان میں انج کر کے گول دائرہ لگیا ہویا ہے، اے باب فہد دے قریب ہی یہ جگہ ہے۔ فرمایا جا کے ویکھ لیا جے، اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے پیغمبر جناب محمد نبی علیہ السلام دے صحابی دا خرچ کرنا جیڑا ہے اللہ نو اینا پسند آیا ہے کہ اللہ دے بدلے انہاں نو جنتاں عطا فرما دیں گے۔ خرچ کرن دی اللہ سانو بھی توفیق عطا فرمائے۔ مال دی قربانی، جان دی قربانی، یہ بڑیاں اہمیت دی حامل نے دوویں چیزاں، کہ بندہ اپنی جان اللہ دی راہ دے اندر پیش کر دے،
مال اللہ دی راہ دے اندر پیش کرتے ہیں جانا دی واری آندی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام دے صحابہ اپنی جانا کیویں اللہ دے سامنے لٹا رہے نے رب دے رستے وچ کیویں اپنی جانا دے نذرانے پیش کر رہے نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہ دے مال دیاں گلاں ہو رہی نے کہ دے جاناں دیاں قربانی دیاں گلاں ہو رہی نے میرے آقا نے جنگ تبوک دا اعلان فرما دیتا ہے تے کر کر تیاریاں میدان جہاد واسطے ہو رہی نے ایک گھر ایسا گھر ہے جدے وچ بیٹے بھی نے تے انہاں دا باپ بھی موجود ہے باپ ذرا وڈیرا جہا ہے باپ کہندا ہے میں اللہ دے رستے وچ قربان ہون واسطے جانا ہے بیٹے کہندے نے ابا جی اسی کڑیل جوان تسی وڈیرے ہو ہے بھی تسی معذور ہو تانوں تے ویسے ہی اللہ نے اجازت دیتی ہے قربانی نہ جاؤ میدان جہاد وچ اسی جانے ہاں اپنا گرم گرم خون جڑا اللہ دے رستے دے اندر پیش کرنے ہاں اپنی جوانیاں اللہ دے رستے وچ لٹا دینے ہاں باپ کہندا ہے میں جانا ہے بیٹے کہندے نے میں جانا ہے اے دوواں دا جھگڑا جڑا اللہ دے پاک پیغمبر دی خدمت وچ آ جاندا ہے کہندے نے اللہ دے نبی جی ساڈے والد صاحب باپ ابا جی جڑے نے ہے بھی معذور نے ہے بھی وڈیرے نے تے کہندے نے میں ضرور میدان جہاد وچ جانا ہے میں اپنی جان اللہ دی راہ دے اندر پیش کرنا چاہنا وا اللہ دے نبی جی انہاں ابا جی نوں سمجھایا جے اسی جوان اسی جانے ہاں جہاد ساڈے تے فرض ہے انہاں نوں تے اجازت دے دتی جائے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں اس بابا جی دا اصرار ویکھیا ہے جدوں انہاں دا اصرار ویکھیا جذبہ ویکھیا تے میرے آقا فرماندے نے بیٹیو انہاں نوں جان دیو بابا جی نوں میدان جہاد دے اندر جان دیو اجازتاں مل گئیاں نے چہرہ خوشی نال لال ہو گیا ہے واہ میرے مالکا تیرے پیغمبر دے دیوانے تے مستانے کیسے نے میدان جہاد وچ انج جاندے نے پے جویں ولیمہ کھان جا رہے نے جویں دعوت کھان جا رہے نے وہ جذبہ عطا کیتا ہے تے میرے پیغمبر محمد نے انہاں نوں عطا کیتا ہے صلی اللہ کر گئے دروازے دی کنڈی پھڑ لئی سیرت نگار لکھدا ہے انج کر کے دروازے دی کنڈی پھڑ لیندے نے منہ آسماناں دی طرف کر لیندے نے تے کہندے نے اے میرے مالکا بیٹیاں کولوں بھی اجازت مل گئی ہے تے تیرے پیغمبر نے بھی مینوں اجازت دے دیتی ہے تے میرا دل کردا ہے میں لڑدا لڑدا قربان ہو جاواں زندہ واپس نہ آواں اللہ میری دعا نو قبول فرما لے میرا دل کردا ہے دشمن جیڑا میرا گلا کٹے میرا خون اللہ دے رستے دے اندر بہ جائے تے میں زندہ سلامت کرنا آواں میدان جہاد وچ گئے نے لڑدیاں لڑدیاں شہید ہو جاندے نے جان جانے آفری دے سپرد کر دیندے نے اللہ دے راہ دے اندر قربان ہو جاندے نے تے میدان احد دا منظر مقتل ان کر کے نبی علیہ السلام اپنے صحابہ نو اٹھا کے لاشاں نو جنگ احد دے اندر میدان احد دے اندر انہاں نو دفن کر رہے نے کوئی صحابی ایسے نے جنہاں دیاں لاشاں نو اٹھایا تے مدینہ پاک وچ لیا کے انہاں نو دفن کیتا ہے اس صحابی دی باری آئی نا لاش نو اٹھایا سواری دے اوتے رکھیا تے سواری چل دی نبی علیہ السلام نے فرمایا انہاں نے کوئی دعا تے نہیں سی کیتی حضور پتہ چلیا انہاں نے دعا کیتی سی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا پھر انہاں نوں ایتھے ہی دفن کر دیو انہاں نوں مدینے لے جاؤ ان احد جیڑا میدان احد دا جیڑا ہے شہیداں دا قبرستان جیڑا ہے ویکھیا نا جڑے لوگ گئے نے عمرے تے حج دے ان کر کے پورا ایک جنگلہ لگا ہویا ہے جتھے احد دے 70 شہید دفن نے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر دے چچا حضرت حمزہ دی قبر بھی میدان احد دے اندر ہے نبی علیہ الصلوۃ والسلام اور اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ولوں ایک حدیث ایک بہت بڑا اوتھے جناب ایک بورڈ لے کے لایا ہویا ہے اور نال حدیث لکھی ہوئی ہے کہ قبراں دی زیارت کریا کرو انہاں کول مدد واسطے یا اس شکل وچ کہ ساڈے واسطے کوئی مددگار بن گے نہیں
اس واسطے کہ قبراں دی زیارت اس واسطے کرنی چاہیے کہ بندہ عبرت حاصل کردا ہے. کی کردا ہے بولو کیوں جی کی کردا ہے؟ قبرستاناں وچ جایا کرو, بندے نو اپنی موت یاد آندی ہے, قبرستان جان نال اپنی آخرت یاد آندی ہے, قبرستان جان دی وجہ نال اپنی زندگی دے بارے بندہ سوچدا ہے. چنانچہ امام الانبیاء جناب محمد علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں نو ایتھے دفن کر دیتا جائے. یعنی میرا عرض کرنے دا مقصد ہے میرے پیغمبر دے او صحابہ نے جنہ مال خرچ کرن تو بھی بولو دریغ کیتا, جانا دی قربانی دین تو بھی بولو دریغ. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. میری نماز تے میری قربانی, میری زندگی تے میری موت, یہ سب ساریاں چیزاں دا مالک کون ہے؟ اللہ دے نبی دا مالک بھی رب ہے, تے ساڈیاں جاناں جڑیاں نے انہاں دا مالک بھی خالق دے مالک ہی ہے. لہذا اللہ ذوالجلال والاکرام دے نال بندہ اس بات دا عہد کردا ہے کہ اللہ جی یہ سب کچھ تیرا, یہ تو ہی دا کلا مالک ہے, یہ تیری اختیار نے, انہاں دا تیرے تے ہی حق ہے. اسی عبادت جویں دی بھی کریے, اسی قولی یا فعلی یا مالی بدنی عبادتاں کریے, اللہ یہ ساریاں تیرے واسطے نے, انہاں وچ کسے دا کوئی حصے دار نہیں, کوئی انہاں وچ کوئی شریک کار نہیں, انہاں دے وچ کوئی شامل نہیں. اللہ یہ جدے واسطے سب کچھ کیتا جاندا ہے, نصراں بھی اللہ دیاں, نیازاں بھی اللہ دیاں, چڑھاوے بھی اللہ دے, یہ ساریاں چیزاں صرف اور صرف اللہ واسطے نے, کسے غیر دے واسطے نہیں کرنا چاہیے. اپنا عقیدہ بنا لو, اپنا ذہن اس قسم دا بنا لو, یہ ساریاں چیزاں جیڑیاں نے صرف اللہ واسطے نے, اللہ دے علاوہ بولو اور ہو کوئی سکدا. کئی ایسے بدبخت لوگ نے قربانی دے جانوراں نو کدی داتا علی اجویری دے دربار تے چکر لگاندے نے, کدی کسے دربار تے چکر لگاندے نے, کدی کچھ کردے نے تے کدی ساریاں چیزاں حرام جے. نظر بھی اللہ دی تے بولو نیاز بھی بولو کدی ہے بولو جڑی تہاڈے دروازے تے آگے آندے نا خبیث نظر اللہ نیاز حسین, انہاں نو جتیاں ماریا کرو, کوئی چیز انہاں نو دینی چاہیے. عقیدے خراب کردے نے, نظر بھی کدے نہ دی بولو کیوں جی, نیاز بھی کدے نہ دی اللہ دے نام دی. یہ سب کچھ دا مالک بولو کون ہے؟ یہ دا نام ہی تے شرک ہے. یہ تو اسی تانوں بچان دی کوشش کرنے ہاں, یہ دی وجہ نال تے تواڈے عقیدے صحیح کرن دی کوشش کرنے ہاں. اللہ دی ذات نال کسے چیز دی شریک کرنا چاہیے بولو لا شریک لہ, او دا کوئی شریک نہیں. لا الہ الا اللہ, اللہ دے علاوہ کوئی کچھ نہیں, سب کچھ ہے صرف اللہ دا, جو کچھ بھی ہے سب کچھ اللہ دا. یہ عقیدہ بنا لو, ذہن بنا لو, اور یہ عقیدہ او عقیدہ ہے جو اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے پیغمبر محمد تے جدا نزول فرمایا. کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. اور جڑا خطبہ حج امام عبد الرحمن الحذیفی نے جڑا میدان عرفات دے اندر اے خطبہ حج ارشاد فرمایا, وہ دی ایک ایک بات تو غور نال پڑھو, ایک ایک لفظ تے غور کرو. انہوں نے خاص طور تے بات نوٹ کیتی ہے, لوگو توحید دے بغیر گزارا کیوں جی, توحید دے بغیر گزارا. لوگو اللہ دی ذات نال شرک کرنا چاہیے, اللہ دی ناشکری کرنی چاہیے. انہوں نے کہا جیڑی قوم اللہ دی ناشکری کر دی ہے اللہ او دے کولو نعمتاں چھین لیندا ہے, اللہ او دے کولو نعمتاں واپس لے لیندا ہے. اور یہی قرآن دا وعدہ ہے. سورہ محمد دی آخری آیت تے غور کرو صلی اللہ علیہ وسلم, اللہ فرماتے نے وَإِن تَتَوَلُّوا يَسْتَبْدِلْ قَوْمًا غَيْرَكُمْ ثُمَّ لَا يَكُونُوا أَمْثَالَكُمْ. اگر تسی اللہ دیاں نعمتاں دا انکار کرو گے, کفران نعمت کرو گے, اللہ نال بغاوت کرو گے, اللہ نال شرک کرو گے, اللہ دیاں نعمتاں دا انکار کرو گے, اللہ فرماتے نے وَإِن تَتَوَلُّوا يَسْتَبْدِلْ قَوْمًا غَيْرَكُمْ, اسی تانوں بدل دیواں گے اور پھر اور لوکاں نوں لے آواں گے. ثُمَّ لَا يَكُونُوا أَمْثَالَكُمْ, پھر تواڈے ورگے ہون گے, وہ تواڈے تو بہت بہتر ہون گے. تو لوگوں اپنے عقائد دی اصلاح کر لئیے, اپنے عقیدے نو پختہ بنا لئیے, اللہ دی توحید دے اوتے کامل یقین بنا لو. سب کچھ کرن والا بھی اللہ تے نہ کچھ کرن والا بھی بولو کون ہے؟ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ. نقصان بھی او دے ولوں تے نفع بھی او دے ولوں,
اللہ والوں اللہ دی ذات دے اتے پورا حج پورا عشرہ اور پوری قربانی اس ساریاں چیزاں مل کے اس بات دا اعلان کر رہی نے کہ لا الہ الا اللہ اللہ دا کوئی شریک ہے اللہ دی ذات دے اتے سانو پختہ ایمان رکھن دی اللہ توفیق عطا فرمائے اللہ ساڑے عقائد دی اصلاح بنا دے ساری گفتگو سارے اگر کوئی تلخ لفظ بھی آیا ہے اگر کوئی اچا لفظ بھی آیا ہے نیواں لفظ بھی آیا ہے وہ دا مقصد صرف یہ ہے کہ اللہ ساڑی سارے دی اصلاح فرما دے کسی دا دل دکھانا مقصد نہیں مقصد یہ ہے کہ اللہ ساڑی دل دی دنیا نو بدل دے عقیدہ توحید دے اتے اللہ پختگی نصیب فرمائے عقیدہ توحید دے پختگی مل جائے گی انشاءاللہ رب جنت دا وارث بنا دے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ ہر جمعہ جڑا ہے ربانی افیشل انہاں دا چینل ہے انہوں سبسکرائب کریا کرو یوٹیوب دے اتے جا کے تمام علماء کرام دے خطبات جمعہ اج دا بھی خطبہ جمعہ ہر خطبہ جمعہ ماشاءاللہ ریکارڈ کر دینے اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے انہاں دے کاروبار دے اندر مال جان دے اندر اللہ برکتاں نازل فرمائے اور دین دی اشاعت دا ایک بہت بڑا ذریعہ ہے کہ جڑا اگے چلدا چلا جا رہا ہے پوری دنیا دے آواز جڑی اللہ دے قرآن اور نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث دی جا رہی ہے اللہ انہاں نو جزائے خیر عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.